السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے چاچا؟ کی حال ہے احمد؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ فاٹ، شکر اللہ دا۔ تس سناؤ، ٹھیک ہو؟ کلا بیٹھا، شیزا کی ہو؟ شیزا اج دن گھرے ودی۔ ہلا۔ اوئے ہوئے ہوئے، اج تو تھک پیا۔ دھپ ہے، سر دوپہری نکلے ہو۔ پیاس ہی انج لگی ہوئی ہے نا۔ ہاں، کی حال ہے پترو؟ ٹھیک ہے۔ خیر ہے؟ ابا، ٹھیک ہاں میں تاں۔ ہاں۔ تے نادیہ دی طبیعت ڈھیر ساری خراب ہے تے میں آہنی اوہدے ول جاؤ واسطے۔ تے درکال کیتی؟ ہاں، فون اسے دا سندی پئی ہاں۔ کدے؟ میں مڑ ابا کپڑے او ہیلو، کو میں وی ایتھے گھر اچ حصے دار ہاں کوئی؟ ایویں جدے منہ لگا اودے بھج وگیا۔ کس واسطے اودے جاونے؟ احمد شیر، میری بہن ہے، اوہدی طبیعت خراب ہے۔ میں توں پچھے، آکھے چل ابا، میں کپڑے چینج کر لواں تے چلیے۔ میں توں پچھے؟ بہن، پہلی گل تے اے ٹھیک ہے، گھر والا ہوندا، اوہدی عزت اتنی ہوندی ہے، بہناں بھراواں دا وی کوئی خیال رکھنا ہوندا۔ اے تاں نہیں بھئی ہن گھر پرنیج وی وے تے مڑ او دکھ سکھ توں ہی بندہ جاندا۔ نہیں تے او کی ہے، لائیڑا ہسپتال داخل ہے؟ او داخل یار کائے نہیں، مڑ فون آیا سی، طبیعت بہناں جو تے مڑ طبیعت خراب ہوندی رہندی ہے، تے نہیں بھئی اپنے چھڈ کے تے اودے بھج وگے مڑ۔ احمد شیر، توں وی اپنا تے او وی اپنے نو، بہناں بھرا ہن۔ او میرے نال نکاح ہویا ای، میرے نال زندگی گزارنی ہے۔ بہناں بھراواں دی ڈھیر پیاریاں ہے، تے اتھے ہی بیٹھی رہویں آ مڑ آندے۔ ابا، اینوں کوئی مول دتا ہے یا مینوں؟ اے ایندی گلاں کیوں توں کیتی جانا احمد شیر؟ اوئے اس کوئی نوں آونا، میری گل سن لے چاچا۔ ایویں نہ ایویں ساڈے گھر دے وچ بربادی نہ کر۔ اللہ، توں مینوں دس، توں نادیہ نوں کیوں نوں چنگا سمجھدا؟ کی اوہدے وچ کی توں ڈٹھا؟ اوندے وچ ایسی چنگی گل کیڑی ہے، او مینوں توں دس پہلے۔ یار، تینوں کیوں نہیں بھمدی؟ ساری زندگی توں اوہدے نال چنجڑی لائی رکھی ہے۔ میں چنگا کردا، میرا اپنا دماغ ہے۔ تے مڑ اوہدی طبیعت خراب ہے، سن پیو دن جاواں۔ تے اس اوتھے خوراکاں دے لینیاں نوں۔ بڑیا اونج پچھ لیسی بہن نوں۔ پچھ لیساں، مڑ ٹائم لگا تے مڑ وگ جیساں گا۔ یار، توں وٹا بھرے ہویا دی تھار تے۔ تے میں وٹا، میں اے لیندا وی کوئی نہ جیڑا میرے گل پائی۔ میرے اللہ، واہ، لیندا کوئی نہ۔ او توں جوان نوں دیندا کوئی نہ تے تاں واسطے مڑ آیا ہوں۔ کی ویکھ کے مڑ دتی آئی؟ کی ویکھ کے دتی آئی؟ تے مڑ یار میں کی دس۔ او سیل تاں برات ہی ڈک دتی آئی، او ست ٹوکریاں پوریاں ہوون تے تاں ایتھوں پرنا کے لے جاونی۔ نہیں، میں تانوں مفت دے چھڈنی آئی، لے جاؤ، گنج با فتاونی آئی چا۔ نہ تاں میریاں لتاں بھجیاں ہوئیاں ہن تے نہ کہ میرے ہتھ بھجے ہوئے ہن کہ اللہ دا شکر ہے، اللہ سوہنے بڑا سوہنا رحمت نوازیا ہویا مینوں۔ تے سوہنی شکل وی بنائی ہے تے شکر تے الحمدللہ جیڑا کہ میں تیرے نال جیڑا نا مینوں کوئی لیندا کوئی۔ شیر ایمان دی کارو، جیلے اس لے آیا ہے منگن رشتہ، اولے یار کیڈے کھنڈ مٹھے ہوئے کدوں دا میں رشتہ منگیا۔ تے ہن ساڈے اپنے وی کم دھندے ہوندے نے، کی اینوں ٹوری رکھیے نال؟ تے بہن اوہدی اے، اللہ دے بندے، چلو جے فون آ وی گیا تے تیرا حق بندا، توں وی نال آ۔ بار بار رٹا لائی رکھسیں، بار بار ہک گل نوں ایویں رگڑی رکھسیں نا، اس جاونا ہے، میں آکھساں نہیں جاونا، اس گل دا کوئی فائدہ ہے؟ میری ہکا فائنل گل ہے، اس کوئی نہیں جاونا، کوئی نہیں جاونا، کوئی نہیں جاونا، کوئی نہیں جاونا، بس۔ ابا، اگلی دیوار ایتھے نادیہ آئی ہے تے اونوں بوہے دے اُتے کھلوتیاں بے عزت کیتا اس۔ اونوں آکھیا سی، اتھوں پراں وگ جا، ادھر میرے گھر دی دہلیز تے جیڑی آئی کھلوتی، اندر نہ پئی وڑیں۔ نہیں، اوہدے چ کی او ویکھے، کی او بھیڑی ہے، او بری ہے؟ بھائی، تسی سارا ٹبر چنگے ہو، میں بہوں بھیڑا، میں تہاڈے قابل نہیں۔ لہذا توں جا، مہربانی کر، میں تیرے نال تکرار کوئی نہیں لاؤ، توں سوہرا ہے، پیواں دی جا ہے، ٹھیک ہے نا؟ تے ایویں میں مجبور نہ کر بھئی ایویں بدتمیز شروع ہو جاواں۔ احمد شیر، توں احمد شیر، او ساڈی کائے نہ بنے تاں ایس گل توں۔ اچھا بھائی، نے بنی تاں مڑ لے جاؤ، مڑ کدے ہور دے دے لیو۔ صحیح۔ چھوہرے سندی پئی ہوں۔ صحیح ہے۔ او جیڑے ہوندے نا آپدیاں عزتاں نوں جیڑے اگاں دیندے نا، او کنجر سدیندے نی۔ تے جیڑے ہوندے نا اپنیاں عزتاں نوں جیڑے موڑ کے وی لے آون نا، او غیرت مند انسان۔ تے مڑ میرے نال نکاح آئی تے میرے حساب نال جیونا مرنا ہے۔ تیرے حساب نال ساری برادری اودے توں نہیں جاونا۔ نہیں، ساری برادری اسی مکا چھڑی تیرے حساب او کیوں پیا آندا شاید نہ بنے تاں مڑ؟ کیوں نہ بنے مڑ؟ ابا تینوں اونج پیا گل کریندا بھئی اوہدی بہن ہے۔ اور میں تینوں لکھ کے رکھ لا، ایس نادیہ دے پچھے نا توں طلاق لے بانی ہے، اے کنفرم گل ہے۔ احمد شیر، ایہو جیہاں گلاں بہتر ای ہوئے کہ نہ توں کر۔ جے اگر کردا پیا نا تے سوچ سمجھ لاؤ، کی توں گلاں کریندا پیا۔ سوچ سمجھ کے گل کردا پیا۔ اس لے جیڑیاں کریندیاں ہن نا، ہیں؟ اس لے نہ۔ او چاچا، مہربانی کر، رولا کڈھ، ایویں اگاں جا۔ اچھا رے، میں وگ جانا۔ توں کوئی نہ جا۔ کوئی نہ جا، ڈھیٹھ ہڈی ہے، مینوں پتہ ہے۔ ابا ٹھیک ہے، ایہدیاں ضداں منیندیاں پیاں نا۔ توں جا تے نادیہ تے پتہ کر، ٹھیک ہے نا؟ تے اونوں میں اے گل کائے نہ دسی بھئی اس کوئی نہیں میں نمونے گھلیا۔ اوتھے جا کے۔ نہیں، اوہنوں نہ دسیں، اوہنوں اٹیک نہ ہو جاوے کتے میری بہن نہیں آئی۔ دسنا وی کوئی یار، اوہدے کی تیرا اس وگاڑیا ہویا کی ہے؟ کی نقصان اس تیرا کیتا ہویا؟ میرے بوہے تے نہ زیادہ رتے پیلے نہ ہوو۔ اچھا۔ اگاں جاؤ۔ ابا۔ چلو ٹھیک ہے پتر۔ آ لے پانی دا گھٹ ہن میں لیا۔ نہیں، نہیں، رہن دے پانی۔ ویلا چوتھے دے کنجر خانہ ایتھے آ کے پانی پیوا چھڈیا اس۔ ایہہ ہے، ہور نہ کنہاں تے بھلو ہے تے میرا ناں وی جیونوں ہے۔ میں جاندا نوں۔ جاندا چنگی طرح۔ شالا میں مڑ اصل کم تے نہ آ جاواں۔ اصل کم تے آ گیوں، توں اجاڑنا ہی ہے، دھی دا اجاڑنا ہی، او تیرا اگے ہی جینوئن کم ہے، ایہو ہی ہے۔ اچھا، اگے میرا جینوئن کم ہے۔ ہاں، تیرا جینوئن کم ہے۔ چلو ٹھیک ہے، اس گل دی میں تینوں مت دیساں جینوئن والے دی۔ زیادہ توں زیادہ اینوں لے کے وگ جاسیں نا، چوکا چھڑا لیسو، ہور میں کی کر سکدے؟ اینوں لے کے وی نہ جاساں۔ تیس مار کھان دا پتہ ہے مینوں، اگاں جا۔ اوتھے درکیساں، جتھے توں شودے لبھنا ہی کوئی۔ ہاں۔ ساری زندگی توں لاشاں ہی درکیندا وتیوں۔ آپ توں قبر ہے، لتاں تیرے۔ ایں ایں کمدا ودا ہوندا ہے توں۔ توں مینوں کی درونا ہے؟ چلو توں تاں ایں سدھا ہو کے نوں ٹردا جے اگر او ایں کریندا تاں۔ میری پاور ویکھ لا، ڈک نہیں لیا، مڑ جا کے وکھا۔ عزت کرینی آں تیری۔ عزت کرے نہ کر۔ عزت نہ کراں نا تے توں منٹوں پہلے میں تینوں ویکھاں توں۔ تے اے نادیہ والا جیہڑا نا آپشن، اے بند کر چھڈ۔ او مر جاوے نا، شالا ہنے لگی جاوے۔ مر تیرے پچھلے کیوں نہیں جاندے؟ تے تیرے جاوے نا، ڈنگر مری آ، چمڑا جیہڑا آیا ودا۔ میرا پیو ہے اس آ رات دا رتا نا۔ تے ہک میں تینوں اے وی دس چھڈاں، نسل والی عورت ہر روز نہیں لبھدی، تینوں میں اے وی دس چھڈاں، تے بد نسلیاں سائے ودیاں ہی نہیں۔ کھوتیاں لبھ جاندیاں، رناں کوئی نوں لبھدیاں، اے میں تینوں دس چھڈاں۔ او بھائی، توں رن ہے۔ تے عزت دار گھر ہووے نا۔ توں، اے تیرا پیو نہ رشتہ دیندا تے ساری زندگی میں تے ایویں چرڈا چرڈا کے مر جاواں۔ نہیں، نہیں، لبھ جاندیاں، میں کدوں آکھیا؟ گو نوں ملی گو جئیو تے جئیو، تیرے ورگی دنیا تے۔ جا، سر نہ کھا۔ سمجھ آئی؟ جا اندر اگاں، دماغ نہ کھا۔ بھاجیاں وی اج پکا ہویا کھا لویں، جیہڑا میرے پیو نوں پیوا کے ہی گھلے تے کھوا کے۔ توں نہ کھا۔ پتہ نہیں ہن کراں کیہڑی وا میں۔ او بہن فون کریندی پئی ہے، ترے چار واری کیتی کھلی ہے، تے او بہن تاں نہیں ڈین بنی کھلی سو۔ وی آ جاندی، چلو اس توں نہ ٹکر دی پئی ہوندی، نہ کوئی تھگڑی دوون دی پئی ہوندی، ہن ایہہ تکلیف ہے۔ کیوں کھپدا کھلا ہے عباس خان؟ یار کھپاں نہیں تاں کی کراں؟ نادیہ نوں تکلیف ہے۔ ہاں۔ اندر پئی ہے۔ تے کوئی دوائی شوائی، کوئی گولی شولی؟ دوائی مایا مال دی کردا وتیا۔ کر کے ہن اونوں لے جاونا۔ او اگے شیزہ نوں کریندی رہی فون، ترے چار واری اس کیتا فون۔ مڑ شیزہ کی آکھیا؟ آئی کائی نہیں ہو رہا۔ او یار، ہک ہور رولا وی تاں ہے۔ کی؟ جیہڑا ہے گھر والا شیزہ دا، احمد شیر، او نادیہ نوں چنگا ہی تے نہیں سمجھیندا۔ یار، او تاں نہیں نا چنگا سمجھدا۔ شیزہ دی تاں بہن ہے نا۔ شیزہ دی بہن ہے تے گھر والے توں ودھ کے کیویں آوے او شودی وی؟ اوہدی وی تاں مجبوری ہے۔ او کیویں وگ جاندی میتھوں ودھ کے؟ یار، اے مینوں دسو بھئی تہاڈا آپس وچ سبھا چنگا ہے۔ توں سمجھنا اس چیز نوں، احمد شیر نہیں نا سمجھدا پیا۔ بڑے اوندا کم آ بھئی اس نوں جویں وی اس نوں مطمئن کرنا سو کر کے، بہن نال تاں اوندا حق آ۔ مڑ اوندے کول نہ ہویا، اسی گیا مطمئن۔ اس وی او گھر والا ہی پیارا کیتا ہے نا۔ بہن نوں پراں کر چھڈیا سو۔ عباس یار، پتہ کی ہے، اس اگر ایہہ فیصلہ لیا ہے نا، نہیں آئی گھروں نکل کے آپ رہتی، تے اس ہک قسم دی سمجھداری کیتی ہے۔ تے کوئی نہیں، میں جانا گل کرینا احمد شیر نال، تے میں سمجھینا اونوں، تے میں شیزہ بہن نوں لے آونا۔ تے نادیہ دعا اندر کلی ستی پئی ہے؟ ہاں، اندر پئی ہے، مڑ ہن شودی کی کرے؟ کوئی گوانڈھن نوں کو سد لویں آ، کوئی نہیں وی مطلب۔ کون اج کسے دی پرائی کو کردا؟ کوئی وی نہیں ہوندا۔ گل وی ہے۔ تے ہور بھج اگاں، پچھ لو بہن نوں۔ پتہ نہیں ہن کدے لگ گیا۔ السلام علیکم، کی حال ہے شیزہ؟ وعلیکم السلام، ہور بھائی ٹھیک ہو؟ ہاں، فٹ فاٹ، الحمدللہ۔ بہو، پانی میں لے آواں؟ نہیں، پانی دی کوئی نہیں ضرورت۔ کدے گیا احمد شیر؟ او بھائی، ائیں باہر نکلیا ہے تے آون والا ہی ہے، پتہ نہیں کیہڑے ٹائم the نکلیا ہویا۔ دسو بھئی، کال آئی آ تانوں نادیہ دی؟ ہاں بھائی، آئی آ کال۔ مڑ کیوں نوں گئی؟ میں تینوں کی دساں بھائی، ایہہ جیہڑا تروٹی ہے نا، ایہہ احمد شیر، اس مینوں نہیں جاون دتا۔ ایہدے کول پچھ تے سہی، ایہدا مسئلہ کی ہے؟ باقی نادیہ بہن ہے تاں او ہن ایڈی پریشان آ تے روندی پئی آ، او پئی آہندی آ بھئی انہاں واقعی مینوں بھئی متریاں سمجھیا ہویا ہے۔ میں اونوں بڑا طریقے نال سمجھایا، میں کہا نہیں، ایسی کوئی گل نہیں، شیزہ دی کوئی مجبوری ہونی جس وجہ توں اوہدے کول نہیں ابھی آیا۔ بھائی، تہانوں پتہ ہے فرق اوہدا تے ساڈا کوئی نہیں ہے، اساں کدی سمجھیا ہی نہیں بھئی او ساڈی متریئی بہن ہے۔ لیکن ایہہ گل ہے کہ احمد شیر مینوں نہیں جاون دتا، ابا آیا لین واسطے۔ ابے دے منہ تے گل کیتی اے سو بھئی میں اینوں کوئی نہیں گھلنا، اے میرے نکاح اچ تے میرے حق اچ۔ معلوم ہوندا جویں مینوں اس تے نا گنتیاں کر کے تے اتھوں آندا سو۔ اے شیزہ بھین، طریقہ تاں کوئی نہیں اس دا۔ مینوں سمجھ نہیں آندی پئی بھئی اینوں اودھر دشمنا کیہڑا ہے نادیہ نال۔ میں آپ اسے گل نوں پریشان ہاں کہ رولا کیہڑا ہے، کیہڑی پریشانی سو، کیہڑی اے اندر گل لکی ہوئی ہے تے کیہڑی اے ورم بنی ہوئی ہے، او مینوں نہیں پتا، کسے دے پھٹدی تے پتا لگدا۔ چلو۔ ایدوں ویکھ، اگے پیو آ گیا، ہن اللہ کیتا پتر آیا بیٹھا ہے۔ نہیں، سمجھ نہیں آندی پئی۔ پے ضرور اپنی عزت جیہڑی ہے نا، انہاں میرے سامنے کرا کے کھلوونا۔ پے میں چپ کیتی وداں، میں انہاں نوں دسیندا نہیں بھئی آہ کارنامے ہوئے ہوئے نا۔ جیہڑے دے میں دس چھڈیا نا، اپنی نظراں دے تھلے انہاں آپ ہی جھک کے مر جاونا۔ میں انہاں دا جیہڑا نا مڑ وی کوئی نہ کوئی، کوئی نہ کوئی لحاظ رکھی وداں۔ بھئی کوئی نہیں یار، چلو انہاں دیاں دھیاں جیہڑیاں نا، جو وی کم کیتا ہے، پر میں ایہہ کم نہ کراں تے انہاں نوں دس کے انہاں نوں گراواں نہیں۔ پر شاید نا انہاں مینوں نک کر چھڈنا۔ ہک دن میں بھوک کھلونا تے میں حقیقت توں پردہ اٹھا چھڈنا بھئی انہاں دے کیہڑے کارنامے ہن۔ آ جاندا ہے نا، میں پچھدے آں بھئی کی رولا کی ہے، تے میں تینوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی۔ حیدر بھائی، کی حال؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ بہو، کس ویلے آئے ہو؟ میں ہنے ہی آیا۔ تے کوئی نوں پانی شانی پیوایا؟ نہیں۔ ابا پی کے نا اس دیوار گیا، مڑ میں آکھیا ابا۔ ایک تاں نا اگوں شروع ہوئی رہی کر، کی پسند کرسیں؟ بوتل یا دودھ سوڈا بناویے؟ بھائی، کسے شے دی ضرورت۔ کیوں؟ نہیں، خیر ہووے شالا، اپنا گھر ہے، کیہڑا بھئی پرایا گھر ہے۔ اور سب ٹھیک ہے؟ ہاں، اللہ پاک دا شکر ہے، باقی تاں سب کچھ ٹھیک آ۔ تے نادیہ بھین دی طبیعت بہت خراب جی آ۔ تے عباس خان وی کلا ہے، اوہدے کول وی مڑ انج نہیں ہوندی۔ ظاہری گل ہے، جو مڑ سوانی ہے تے جو مسئلہ دوسری عورت سمجھنا ہوندا ہے، او مرد تے نہیں نہ سمجھ سکدے۔ میں اس وجہ توں آیا شیزہ توں لین۔ حیدر، میری گل سن، نادیہ گھرے ہی ہے نا؟ ہاں۔ یا ہسپتال داخل ہے؟ نہیں، گھر ہی ہے فی الحال۔ چھوٹا موٹا مسئلہ ہی ہے نا، مطلب کم توں تھوڑا آوازاری ہے سو۔ ہاں جی۔ تے ویکھ، جیویں تہاڈے گھر دے کم ہن نا، ایتھے ساڈے گھر دے وی کم دھندے ہن، اوویں طرح سیم ہن۔ ہن توں مینوں ہک گل دس، اینوں دکھ سکھ بن جاوے، نادیہ آ کے ایتھے کرنے؟ کوئی نہیں سو کرنے، تساں پہلے اپنے کم ویکھنے۔ نہیں، خیر صلا کیوں؟ انہاں نوں کرنے وی پئے نا تے او کر لیسن گے۔ ہاں، اونوں کیہڑا تہاڈے تے اعتراض ہونا۔ نہیں، او انج۔ شیر بھرا، میری گل سنو، میری گل دا غصہ وی نہ کریں۔ جدوں شیزہ نہ پرنی کے اس گھر آئی، ادوں میں تہاڈے گھر دا ٹورا ٹردا نہ پیا۔ تے جے ہن اک ادھی دیوار اُتے رہ آوے، پیو دے گھر جاونا اسوں، تے او بھین ہے، بھین ہی، بھین دی بھین نہیں کرنی تے مڑ کیں کرنی؟ تسی ایویں سمجھو، تساں شیزہ دا رشتہ کیتا کراچی، ادوں دو ترے دن لگ جاندے نے آمدیاں آمدیاں۔ اے گھٹ ودھ ہوندیاں جنہاں دے نیڑے رشتے ہو جاندے نے۔ کی مینوں اے سزا ڈیندی پئی اے بھئی ساڈا نیڑے ہویا ہویا، بھئی جس ویلے دل کیتا اوندی گوتھی چوں نپیا تے لے کے اودے وگ گیا۔ میری گل سن حیدر، ہور کوئی حکم مقام ہے تے میں حاضر ہاں، ٹھیک ہے نا؟ ہک اے شیزہ کوئی نہیں جاونا، خاص کر کے نادیہ دی تابعداری کرن واسطے۔ تے جدن پیکیاں تے وگ جاواں نا، اودن آہدا بھئی شیزہ اور ہٹ آ، ہن دو دیواراں ہو گئیاں، دیہاڑی ہو گئی ہے، ہیں؟ نہ تینوں میں آکھاں، توں اتھے ہی بیٹھی رہویں مڑ۔ اچھا، مڑ میرے وی پیکے رہندے نے، دبئی رہندے نے۔ جے توں کراچی اچ ہے نا، تے او دبئی رہندے نے، تے مینوں وی آون نوں دو اک سال لگ جاندے نے۔ تسی دوویں آپس وچ جیہڑی او لگ گئے ہو۔ بھاؤ، میں غلط گل نہیں پئی۔ توں اے بھرا نوں ویکھ کے کوئی زیادہ چمک تینوں لگی بیٹھی ہے۔ تے میں ہن جیویں چاچا آیا نا، میں ہن وی اوہا گل کردا پیاں۔ مڑ توں ایتھوں قدم پٹ کے وکھا دے، مڑ گل بن۔ میں لت بھن لیساں گیا۔ میں نہ بھنیساں، جیہڑا میتھوں ہویا میں او کر لیساں۔ کر لے بھاؤ، جیہڑی تینوں صحیح لگدی او کر۔ اے توں کیہڑی گل دا ایڈا توں رسا چکی کھلا ہے؟ رسا نہیں، میں نے مجبور کیتا میں رسے کشی واسطے۔ تے مجبوری کیہڑی گل دی ہے یار؟ او بھین ہے، اے مینوں دس بھئی توں ہن پیا نا ہے کہ توں انجے سمجھے بھئی بھین اساں کراچی پرنائی ہوئی، ایہدا مطلب ہے مڑ ساڈی کوئی دکھ تکلیف ہے تے او تے تینوں ڈرامہ لگدا پیا ہویا نا۔ او بھاؤ، تہاڈی دکھ تکلیف نہیں، جیندا دکھ تکلیف ہے نا، او بھوگ جاسی۔ تہانوں کوئی ذاتی کوئی مسئلہ ہے تاں مڑ گل کرو۔ تے یار، او مینوں دس، او کون ہے؟ پرائی تے کائے نہیں۔ بھائی حیدر، ایویں جو بحث نوں شروع ہو گیا ہن توں وی آ کے۔ مڑ میرے آئے دا حیا تاں کوئی نہیں بھائی۔ تسی اے بے حیائی سمجھدے ہو تے سمجھ جاؤ، اس کوئی نہیں جانا۔ ودھ کے جانا اس تے لے جاؤ۔ اے ہن توں آ، میں پھر بھرا کوئی نہیں گل نہیں۔ نہیں، کوئی نہیں گل نہیں۔ او خان، اس اودوں کوئی نہ گھلیا جدن ابا آیا ہا۔ ہلا ابا لین آیا ہی اتھے؟ جی ہاں، لین آیا۔ اگے کی دسدی پئی آں تینوں؟ او میں آکھیا اونج ملن آیا ہوسی گیا۔ او مانگا، او مینوں لوین آیا ہا تے اے سگوں انجے نک تے ماری آ، جیویں ہن تیرے ماری کھلا۔ چلو میرا بھرا، کوئی نہیں، زندگی دے وچ جیہڑا نا اوکھے وقت آندے جاندے رہندے ہن تے مڑ سمجھ تے آ گئی نا۔ اللہ کرسی، اللہ آسانیاں پیدا کرن والا ہے، پریشان نہ ہو، اللہ بہتر کرسی۔ مڑ جیہڑا نا توں آپ ہی، چلو۔ ویسے دعا دیون دی لوڑ کوئی نہیں ہے، جتنا میں چلدا، میں ابو نال جا کے گل کریندا مڑ واپس۔ باؤ، ابو نال ہن کی کرنی ہے گل؟ ہن اونوں دسنا تے ہے نا بھئی اس جیہڑا ہار تینوں پایا، اوہ ہار مینوں وی اس پا کے ٹوریا۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چنگا نوں پیا کردا۔ میرا پیو آیا تے توں بے عزتی کیتی اوہدی۔ ہن میرا بھرا لوین آیا تے تاں بے عزتی کیتی۔ کی چاہنا ہے توں؟ بس میں ایہو چاہنا کہ نادیہ تیری نہ بھین ہے تے نہ توں اوندے دکھ سکھ تے جاونا۔ جو میں تینوں آکھنا نا، توں اس حساب نال چلنا۔ نکاح کر کے انہاں دے چھڈیا ہویا ہے، ہن توں میرے نال زندگی گزارنی ہے، میرے حساب نال۔ تیری کنڈیشن دی مینوں کوئی سمجھ نہیں آندی۔ کی ہو جائی، کس ٹائم ہو جاندی تے کس ٹائم کی ہو جائی اے، مینوں تک سمجھ ہی نہیں آندی۔ اچھا، مہربانی کر۔ کدی کھاون لگیا پتہ کیتا ای؟ ہیں؟ کی؟ بھئی اے میں ہن کھاندا کیوں پیاں؟ ہیں؟ اے مینوں کہیں پکا کے دتی ہے، شیزہ پکا دتی ہے یا گواڈن شبانہ پکا دتی ہے؟ کدی اے پتہ نہیں۔ شبانہ دے ہتھ دا تاں مڑ ذائقہ ہی اینج دا، جدوں دا توں پکاون لگی ہے نا، میری تاں زندگی بے ذائقہ ہو گئی ہے۔ بھیناں بھراواں دے معاملے چ تینوں بڑیاں گلاں آندیاں نا۔ شبانہ، شبانہ، شبانہ نال توں اپڑ سکدی ہے؟ صحیح۔ ہاں، ویسے وی گھر دی روٹی تاں ویسے نہیں صحیح پسند آندی، باہر دیاں ہی پسند آندیاں روٹیاں۔ تے کوئی ایہو جہی چال لگدی ہے، مینوں تاں لگدا۔ ہلا جیہڑی تینوں چال لگدی ہے نا، توں باقی ابے نال گل او کردا ہے ہن، تے ہن مڑ انہاں دی وی گل سن لویں، جیہڑی کارا کر کے گھلدا ہے نا توں، اے چنگی نہ پیا کردا۔ ٹھیک ہے، بس۔ کوئی ہور ہے تو او وی کر لا۔ او مڑ احمد شیر، سمجھ نہیں پئی آندی بھئی کیوں نہیں اے ساڈے نال نہ کوئی منہ سدھا کریندا ہے، نہ ساڈی دھی نال صحیح بولیندا ہے۔ السلام علیکم ابو۔ وعلیکم السلام۔ ابو، میں ہو کے آیا شیزہ دے رو۔ اچھا۔ مینوں تے پتہ چلیا بھئی تسی وی کتے لین گئے ہو۔ تے میرے کول پچھیں تاں ہا، تے مڑ دے جاویں آ۔ ایویں میں آپ راتی گیا، عباس خان بیٹھا ہے بڑا پریشان جیا، تے اس مینوں آکھیا بھئی نہیں آئی ہن تک شیزہ وی۔ نادیہ دی جو طبیعت خراب ہے، میں مڑ آپ توڑ لگا گیا۔ تو احمد شیر تے بالکل نکل گیا، لین توں لہہ گیا، حیا ہی نہیں کیتا اس۔ بڑا کوئی متھے تے اکھیں اس رکھی ہوئی جناب، آندا مڑ انجے نوں گھلیا کواندے رہو کہ اس نوں۔ میں کائی نہیں گھلنی اس پاسے۔ پتہ نہیں او نادیہ نال اینوں ہے کی؟ اس گل دی ابو ڈھونڈ تاں کرنی چاہیدی ہے کہ اینوں رولا کی ہے۔ میں تے ہک ہور آہنا، دوویں پیو پتر وگ جاویے تے اوہدے کول گل پچھیے تے سہی، بھئی تینوں رولا ساڈے نال ہے کی؟ آ شیزہ نوں گھل نہ گھل، او تیرا سوانج ہے، لیکن سانوں صرف اگلی گل دس۔ ہاں بھئی گل دس، تینوں ساڈے نال رولا کی ہے؟ بھئی جیلے آمنے آ تے متھے تے اکھیں رکھ لینا ہے۔ بڑے جوائی انجے کریندے نے؟ جس ٹائم پرنا کے لے گیا، اس ویلے تینوں کجھ وی نہ اوہدے وچ عیب نظر آیا۔ بس ہن ویکھ لا، میں تاں نا رل کے وگ جانے آں تے اس کول پچھنے آں بھئی تینوں ساڈے نال عداوت کی ہے؟ ساڈی دھی تیرے گھر بیٹھی ہے۔ ہاں، بالکل۔ تے ذری کو اسی ناں لینے آں تے اٹھی اٹھی کے بمنے آ سانوں توں۔ چلو آ جاؤ، ادھروں کھلے پیری نا نادیہ کول ہو لویے تے مڑ اگاں جانے آں۔ چلو ٹھیک ہے، چل اج اس کول پچھدے تاں ہیں۔ پتہ نہیں کداں تیکر احمد شیر دے دل اچ ایہہ گل رہنی ہے۔ نادیہ بھین نوں وی سوچنا چاہیدا۔ چلو میں میرے بارے تاں سوچ لیندی، کوئی میری زندگی دے بارے سوچ لیندی۔ میرے نال وی اس غلط کیتا، یا چلو جو وی اے وقت گزر گیا، لیکن بھین ہو کے انج تاں نہ کردے۔ مڑ او متریئیاں آلی اس وی کیتی، لیکن میں سمجھیا کدی نہیں۔ یا اللہ سوہنیا، احمد شیر دے دل رحم پا چھڈ، جیہڑا کہ او میرے نال صحیح ہو جاوے بالکل ہی، تے میری بھین نال مینوں جاون آون دیوے۔ میرے پیکیاں توں مینوں نہ اوڑے تے نہ روکے۔ گل کر کے ویہدی تاں پتہ نہیں، اک واری اگے معافی منگی آ، اودن اس نہ کوئی گل وی کیتی، چپ کر کے اٹھ کے واندا رہیا۔ کی رولے نوں پئی بیٹھی ہیں؟ احمد شیر، میں تیرے نال گل کروں آ۔ کر، تہاڈیاں ہی سندا پیاں، کدی تیرے پیو دی، کدی تیرے بھرا دی، کدی تیری جی۔ میں تاں ہن گلاں سنن جوگا ہی رہ گیا۔ جدوں دی تیرے نال میں شادی کیتی ہے نا، سوائے گلاں سنن توں ہور کوئی گل نہیں کائنی۔ احمد شیر، اک آخری گل ہے، آخری غلطی دی جو وی ہے، اوہ اک پہلی وی ہوا تے آخری وی ہوا میری۔ اس غلطی دی مینوں معافی دے چھڈ، ہن تاں غصہ چھڈ دے، ذہن توں ہٹا چھڈ او گل۔ مینوں اینا دور کر میرے پیکیاں توں۔ تینوں کوئی نہیں پتہ اصلیت دا۔ جدوں تینوں پتہ ہی ہے، اک مرد واسطے نا پتہ ہے ہی کتنی غیرت کردا ہے مرد اپنی بیوی واسطے۔ جدوں مینوں ہر شے دا پتہ لگ گیا بھئی ایہہ تیری متریئی بہن نادیہ، اس تیری خود سیٹنگ عباس نال کرائی ہے۔ ہٹ کے تیری میرے نال شادی ہو گئی تے آپ اوہندے نال کر کے بہہ گئی ہے۔ میں بھلا اس نادیہ تے ویساہ کر سکدا دوبارہ؟ میں تینوں اوہندے کول رہا سکدا، توں اوہندے کول رہ سکدی ہیں۔ میرا ایمان منسی بھئی توں اوہندے کول 2 دن رہویں، او تیری عزت محفوظ رکھسی، اس تیرا مڑ عقل کڈھ لینا۔ اگر اس اپنے پیو دے بوہے تے تیرا عقل کڈھ لیا نا، تے ہن وی کڈھن لگیا اوہنوں کوئی نہیں ایڈی تک۔ لیکن ہن توں میری غیرت ہے، میری عزت ہے، میتھوں نہیں برداشت ہوندا۔ حامد شیر، اودوں میری زندگی وچ کوئی وی نہ، ٹھیک ہے، تے ہن میری زندگی وچ توں ہے، ہور کوئی وی نہیں۔ میں کدی وی ایہہ سوچدی وی نہیں۔ میرے واسطے ہن میرے کول سونہہ چوا لا، میں اوہنوں بھرا سددی ہاں ہن، تے بھرا ہی سدساں، تے میرے واسطے بھرا ہی ہے۔ پر جو حقیقت ہے، اوہنوں تاں کوئی نہیں نا ختم کر سکدا۔ ریلیشن تاں تہاڈا بنیا رہیا ہے نا، تعلق تاں تہاڈا ہا نا۔ فون تے گل ہوندی آ، تھوڑی جہی فون تے گل ہوندی آ، او وی بس ہیلو ہائے، ہور ایسی کوئی گل وی نہیں۔ مینوں پتہ ہے، مینوں تکلیف ہوندی ہے، تینوں بہن دے دکھ سکھ جاون واسطے میں روکدا، مینوں اس گل دی وی تکلیف ہے۔ میں تیرے پیو نال تھوڑی بدتمیزی کیتی ہے اس ٹائم۔ مینوں اگوں ساواں عباس آندا ہے تے مینوں پتہ نہیں لگدا میں کیہڑی گل کرنی ہے، کیہڑی نہیں کرنی۔ میں حیدر نال بدتمیزی کیتی ہے۔ میری گل سن، مینوں اک واری معاف کر چھڈ۔ میں کوئی گل نہیں کریندی، ٹھیک ہے، میں تیری تکلیف نوں سمجھدی ہاں، تیری ہر اک گل نوں سمجھدی ہاں۔ ویکھ شیزہ، میری گل سن، میں تینوں معاف کر دینا دل وچوں، لیکن زندگی دے وچ کدی وی، کدی وی اک واری مینوں کوئی تھوڑی جہی تیری طرف شکایت آ گئی، تاں زندگی دے وچ تیرا میرا او آخری دن ہونا ای۔ ٹھیک ہے، کوئی شک نہیں، جدوں دی تیری میری شادی ہوئی ہے نا، میں تیری ایسی کوئی غلطی نہیں ویکھی۔ بس او تیرا بچپنا ہا، او توں غلطی کیتی ہے، جو کہ میرے کول برداشت ہن نہیں ہوندی پئی۔ میں کر جانا، میں اس گل نوں ہضم کر جانا۔ پر آپ ویکھ لویں کہ آئندہ واسطے مینوں ایہو جہی شکایت نہ آوے۔ ٹھیک ہے، توں بہن دا وی پتہ کر آ، لیکن جانا ہے تے واپس آ جانا ہے۔ ٹھیک ہے، تینوں ایہہ کدی وی اولامہ نہ آسی کوئی، تینوں میری کوئی گل نہ سنیسی، تے تیرا احسان رہسی میرے تے، تے زندگی دے وچ توں سنسیں۔ احسان والی کوئی گل نہیں، توں میری بیوی ہے، تیرا دکھ سکھ میرا دکھ سکھ ہے۔ میرا وی دل آہندا ہے کہ میں تینوں راضی رکھاں تے توں میرے نال راضی رہویں۔ ٹھیک ہے۔ لیکن کجھ گلاں ایسی ہوندیاں نا، جنہاں دی وجہ توں انسان غصے چ آ کے تے کوئی نہیں سوچدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہاں ابا، توں سنا۔ کی حال ہے؟ کی حال؟ ٹھیک ہاں بھاؤ، توں سنا۔ ٹھیک ہے۔ چاچا، تسی رب توں آ گئے ہو۔ میں جو وی تہاڈے نال زبان استعمال کیتی ہے نا، میں بڑا شرمندہ ہاں۔ لیکن میں ایہہ کیوں کردا رہیا، میں ہن تہانوں دسنا چاہنا ایندے پچھے کی وجہ ہا۔ ایندے پچھے وجہ ایہہ ہا کہ جیہڑی تہاڈی دھی نادیہ ہے۔ میری گل سنو کہ ایہو جی ابا گل انج اے، نادیہ دی ایہہ گل پیا کردا نا، اسی ابا دوویں لڑے آسے تے او نادیہ بہن وچ بول بیٹھی تے ہک دوئے دا بول بلایا۔ میرے نال بدتمیزی نادیہ تیرے سامنے ہوئی۔ ہاں۔ تیرے نال بدتمیزی کیتی آ۔ تاں کر کے ابا ایہہ مڑ تاں مینوں اودے نہ جاواں۔ ایتھے گیا ہی حق کھپیا کہ تسی اودھر جدوں گئے؟ ہاں، اودھر جدوں گئے آسے۔ ویکھے نا، نہیں حق بندا ہے، بہنوئی نال۔ تیرے بہن دے گھر والا تے اوہدے وی حق بندا ایہدے نال بدتمیزی کرن دا۔ تے میرے بس باقی جو میں بدتمیزی کر بیٹھا، توں میرا پیو ہے تے او بھرا ہے، میں معافی منگنا۔ تے آئندہ واسطے میری طرفوں نا کدی وی ایہو جہی نہ غلطی نہ ہن اس جاونا ہے نادیہ تے نہ توں جاونا۔ ہن نادیہ آ کے تہاڈے کول خود معافی منگسی، جیہڑی تیرے نال او لڑی ہوئی ہے۔ خود تیری سوری آ کرسی تے تاں میں جاواں۔ ظاہری گل ہے، ساڈا بھنویا، ساڈا بڑا مان ہے تے اس دے اگوں زبان کیتی کیوں ہے؟ بالکل۔ چلو۔ ٹھیک ہے، اسی جانے آں میرا پتر۔ تے تسی تاں بسو کھٹو، چل حیدر باہر۔